نوجوانوں لوگوں نے خیال آیا اذان کعبے وال چہرہ کر کے پڑھی دی ہے. بلال اذان کدھر چہرہ کر کے پڑھی جا رہے ہیں؟ کعبے دی چھت تے کھڑا ہے، چہرہ کدھر کی جائے؟ لوگ کہندے نے اسی بلال وال غور نال ویکھیا، اسی بلال دا عشق ویکھ حیران رہ گئے. بلال اذان پڑھی جا رہے ہیں، پڑھی جا رہے ہیں، پڑھی جا رہے ہیں، جدھر جدھر کملی والا ٹری جا رہے ہیں بلال ادھر ادھر مڑی جا رہے ہیں، مڑی جا رہے ہیں. قرآن مجید فرقان حمیدی بڑی معروف آیت مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا. کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جدو فران دی چوٹی تے کھلو کے اعلان نبوت فرمایا، ارشاد فرمایا کہ میں تہاڈے سارے ول اللہ دا رسول بن کے آیا ہوں. فرمایا انی رسول اللہ علیکم جمیعا، میں تہاڈے سارے ول اللہ دا رسول بن کے آیا ہوں. کفار مکہ نے سوال کیتا کہ اے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم، اگر تسی رسول ہو اور نبوت دعوے دارو، انبیاء تے رسول تے معجزات لے کے آندے نے، شانہ لے کے آندے نے، تسی کیڑا معجزہ لے کے آئے ہو؟ اس ویلے سید عالم چاہندے تے چاند توڑ کے وکھا دیں دے، سورج موڑ کے وکھا دیں دے، پتھر کو کلمہ پڑھا کے دکھا دیں دے، کسی درخت نو کھول بلا کے دکھا دیں دے. پر نبی کریم علیہ السلام نے اس ویلے کوہ صفا دی چوٹی تے کھلو کے، فران دیاں چوٹیاں تے کھلو کے ایک جملہ فرمایا. میرے آقا علیہ السلام نے فرمایا فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون. میرے نبی نے فرمایا میرے کو معجزے مانگ دیو، فرمایا میں 40 سال تو ہاڈے چ گزارے نے، انہاں 40 سالاں وچ دسو کدے محمد نے جھوٹ بولیا ہوئے؟ فرمایا کدے دسو میں کسی غریب دا دل توڑیا ہوئے؟ کون ہے بالی نے فرمایا دسو میں کدے کسی دا مال کھادا ہوئے، میں کدے کسی غریب دے کم نہ آیا ہوما؟ کون ہے بالی صلی اللہ علیہ وسلم نے فرمایا فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون. فرمایا تو ہنو عقل نہیں؟ افلا تعقلون، کیا تسی سوچ دے نہیں 40 سال میں تو ہاڈے چ گزارے نے تے تو ہاڈے نال تے کدے میں جھوٹ نہیں بولیا تے رب دی ذات تے کدے میں جھوٹ بولنا؟ سید عالم نے فرمایا کہ اگر میں کہا کہ اس پہاڑی تے پیچھے ایک لشکر تو ہاڈے تے حملہ کرنے والا ہے تے مکے والیو کیا تسی میری گل منو گے؟ انہاں کہا ہاں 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 محمد تو کدے جھوٹ نہیں بولیا، اسی تیری گل مننا گے، بے شک اسی تیری گل مننا گے کیونکہ تو کدے جھوٹ نہیں بولیا. میرے نبی نے فرمایا میں اگر کہا اس پہاڑی تے پیچھے تو ہاڈے تے حملہ کو کرنے والا ہے تے میں جھوٹ نہیں بول رہا کیونکہ میں ادھر بھی ویکھ رہا تے ادھر بھی ویکھ رہا، تو ہانوں تے نظر نہیں آ رہا مگر میں ادھر دیکھ رہا. آپ نے فرمایا جی میں ادھر تے ادھر ویکھ رہا اوے میں ادھر تے ادھر ویکھ رہا. فرمایا میں جاننا کہ رب ویکھے، میں ادھر بھی ویکھ رہا ادھر بھی ویکھ رہا. سید عالم نے اپنی 40 سالہ زندگی نو اپنی نبوت دلیل بنا کے پیش کیتا. فرمایا میں 40 سال گزارے سارے کافروں نو مننا پہ گیا. انہاں آکھیا ان وجہہ لیس بوجہ الکذاب، انہاں آکھیا محمد تو جھوٹا ہو ہی نہیں سکدا، تو جھوٹا نہیں ہو سکدا. آئیے آج میں اس زندگی دے چند پہلو آپ احباب دے گوش گزار کرنے نے کہ 26ویں سالانہ محفل میلاد بیڑ وچ آئیو، خالی نہ جایا جے. آؤ نبی پاک دی سیرت وچوں چند موتی اپنے اپنے واسطے اسی چن کے جائیے، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. آنکھو سبحان اللہ سے پڑھا قرآن. میں جے 10 دن پہلے بیڑ آیا اتنی بڑی محفل ہوئی تے تسا سبحان اللہ فرمائی، ماشاءاللہ فجر دی اذان تک محفل چلی تے میرا 2 4 5 7 دن سونا گزارا ہو گیا تے ہونے نہیں سبحان اللہ کہہ دو میرا لاہور تک گزارا ہو جاؤ ہے. میں 2:30 بجے لاہور پہنچنا انی سبحان اللہ فرما دیو کہ بس میرا سونا گزارا لاہور تک کرا دیو. اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چکو انی اچھی سبحان اللہ کہ آواز مدینے چلی جاوے. یا اللہ حاجیاں دے قافلے جا رہے نے جڑا اچھو سبحان اللہ بولے پرائیویٹ حاج دی ہن گنجائش ہے اپنی امی نال حاج کر کے آوے. اجے بھی سارے نہیں بولے یا اللہ جڑا اس توچا بولے رمضان شریف وچ اسی سارے اکٹھے ہو کے تے مدینے شریف جائیے. میں تے ہندلی صاحب 2 سال پہلے ماشاءاللہ سارا کٹھا کیتا پھر گئے اما حلیمہ دے گھر دینا میرے کو اما حلیمہ دی ہوتے لوریاں سنی اما حلیمہ دے گھر بیٹھ کے کہ آکھیا وہ لوری سناؤ جڑی اما حلیمہ دی سنا دیو. رضوی صاحب تے میں الحمدللہ ہر سال مدینہ طیبہ، کاشف صاحب بھی نواں تازہ ہو کے آئے، پیر سنگ قبلہ بھی اپنے پورے قافلے نال یقیناً اللہ تے بار بار ساتھ نصیب فرمائے. اللہ کرے اسی اپنے اپنے مرشد نہ مدینے جائیے. اچھا بولو سبحان اللہ تے چلیے مدینے. اللہ نے رجا فرمایا لَعَمْرُكَ إِنَّهُمْ لَفِي سَكْرَتِهِمْ يَعْمَهُونَ.
پروردگار نے فرمایا کملی والے مینوں تیری زندگی دی قسم ہے 1,24,000 کم و بیش انبیاء آیا ہے اللہ نے کسے نبی دی زندگی دی قسم نہیں اٹھائی جدو آئی ماغاؤ دینا والے دی باری اللہ نے رجا فرمایا فَقَدْ لَبِثْتُ فِيكُمْ عُمُرًا مِّن قَبْلِهِ أَفَلَا تَعْقِلُونَ اللہ نے فرمایا سونیا مینوں تیری عمر دی قسم ہے سونیا مینوں تیری زندگی دی قسم ہے پیڑ آنے والو قرب و جبار تو تشریف لگے آنے والو کہ دی سونی زندگی ہوئے گی سارا جگ رب دیا قسمہ چک دائے رب محمد دیا قسمہ پہ چک دائے حضرت گلڑے دا تاجدار چشتیاں دا امام حضرت پیر میر علی شان اے دائی ترجمہ فرمایا کہ آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی تے گلڑے دے تاجدار نے فرمایا کوئی مثل نہ ڈھولن دی کوئی مثل نہ ڈھولن دی چپ کر میرے علی ایتھے جان نہیں بولن دی جوانی جی دے بارے رب آپ فرماوے رب آپ قسم کھاوے جی دی چڑھ دی جوانی دی آؤ اس جوانی دا ذکر کریے نوجوانوں انجھتے سید عالم دی پکیزہ جوانی اس قدر پکیزہ ایک دن اماشا فرما دیا میں حجرے چ بیٹھی چرخہ پہ کتاں تے میرے سامنے بیٹھ کے سید عالم اپنی نالین پاکنوں اپنے جوڑے پاکانوں اپنی جتی مبارکنوں ٹانکے پہ لگا دینے ایتے سبحان اللہ کہنی سی نہیں بولے سبحان اللہ مت کوئی چھوٹا کام کرنے والا اپنے آپ نے چھوٹا سمجھے میرے نبی اپنے حجرے چ بیٹھ کے جتی مبارک نو آپ ٹانکے لگا رہے تے اماشا بیخ کے رو کے عرض کی تھی کملی والیا شانہ انیاں کہ سانے جوڑیاں عرشاں تو پھر کے آ جائیں تے کملی والیا آجزی انہیں جتی نو ٹانکے آپ پہ لگا دیو فرمایا آشا یہ کل نو کو بادشاہ کہوے کہ میں ممبر تے بیٹھ کے بادشاہی کرنے والے رسول دی سنت پہ ادا کرنا تے او سڑک دے کنارے بیٹھ کے جتیاں گنڈن والا موچی بھی اٹھ کے آکھے ماں بھی محمد دی سنتی پہ ادا کرنا ہوا میں تگڑیاں دا بھی رسولاں تے ماڑیاں دا بھی رسولاں میرے آقا علیہ السلام نے ایسی سیرت دیتی جدے چ ہر ایک نو حصہ ملیا نوجوانوں چڑھ دی جوانی میرے نبی دی 17 سال دی گل سناواں اللہ کرے میرے ملت دے نوجوان دی جوانی پکیزہ ہو جاوے تے سارے تے حضور دی جوانی دا رنگ چڑھ جائے رضوی صاحب چڑھ دی جوانی میرے نبی دی میرے نبی نے مکہ المکرمات نظر نگاہ کو تھا کہ بیکھیا نا تے سید عالم نو آپ نے دیکھا کہ مکہ چو کوئی باضابطہ حکومت نہیں نہ کوئی صدر نہ کوئی وزیر اعظم نہ وزیر اعلیٰ نہ کوئی گورنر نہ کوئی چیئرمین نہ کوئی ناظم کچھ بھی نہیں ہے کوئی باضابطہ حکومت نہیں ایک ہی قانون ہے جس کی لاٹھی اس کی بھینس جی جی ماشاءاللہ آل رسول نسل رسول خون بطول صاحبزادہ جناب حضرت صاحبزادہ پیر سید ظہیر الدین شاہ صاحب بابر آپ بھی تشریف لے کے آئے محفل دا حسن بنے میں آپ نے بھی خوش آمدید کہنا ایک ہی قانون ہے کہ جس کی لاٹھی اس کی بھینس امیر بہت امیر ہے تے غریب بہت غریب ہے میرے آقا نے دیکھیا کہ آپ نے نا مکے دے وچ سارے نوجوان کٹھے کر کے ایک انجمن بنا لی اجے میں جماعت اہل سنت دے نوجوان رل کے آکھیا نا اور سالانہ نبی پاک دا میلاد کرائیے ان جی نبی پاک نوجوان کٹھے کیتے تے فرمایا آؤ یار اسی مکہ المکرمات چ کٹھے ہو کے تے ایک انجمن بنائیے جدا اصول رکھیے کہ اسی غریبان دا حق امیراں کو لے کے تے غریباں نو واپس کرانگے اس دے تحت نبی پاک کو صفا دی پہاڑی تے بیٹھ کے میٹنگ فرما رہے ایک غریب پینڈو او دا اراش قبیلہ اراشی اچانک پہاڑ دی چوٹی تے آیا انہیں نیچے مکہ شہر والے ویکھیا تے کعبے والے ویکھ کے تے بڑے دکھی اندازے چ کہنے لگا کعبے والیا میں تیرے مکے چو روندا جا رہا ہاں تے میری کسے سنی کوئی نہیں میری کوئی نہیں سنن والا میری نہیں کسے سنی انہاں کہہ کے ٹریا تے نبی پاک دے کنا چو دی آواز گئی ملک کاشف صاحب نبی پاک دے دوڑ کے قریب گئے تے میں صاحب میرے نبی فرمان لگے جناب طاہر صاحب اندلی صاحب میرے نبی فرمایا آج جڑی گل
گل کی ذرا پھر کری کہنے لگا میں کعبے والے نو پیا شکایت کرنا کہ میں مکی روندا چلیا میری کسے سنی کوئی نہیں پھڑ کے سینے لگا کے فرمایا تو مینوں سنا جدیاں کوئی نہ سنے اودیاں میں ہی سننا اودیاں میں سننا وا دکھیے دی گل دکھیے ہی جانے میرے نبی نے جدو سینے لایا نا تے پینڈو تے رون لگ پیا کولیں دے والی دے سینے لا کے کہنے لگا سونی شکل والے آؤ جدو میں جوان ہویا اللہ کریم نے میں بیٹی عطا کی تھی میں اپنی بیٹی پال دارے آؤ میری اونٹنی نو بھی اللہ نے بچہ عطا کر دیتا میں اونٹنی دا بچہ بھی پال دارے آؤ میرا خیال سی جدو بیٹی جوان ہوئے گی اونٹ بھی جوانے ہو جائے گا اپنا اونٹ ویں گے بیٹی دی شادی کر دے گا اج بیٹی جوانے ہوگی شادی دا ویلا آ گیا ہے کہن لگا سونی شکل والی آؤ مکے دی منڈی جو اونٹ بیچنے آیا ایک مکے دا چودھری میرا اونٹ خرید کے لے گیا ہے میرے پیسے نہیں دے رہا بیٹی دی شادی دا ویلا آ گیا ہے نبی کریم نے فرمایا دس اس چودھری دا نام کی ہے کہن لگا سنیا لوگوں نو ابو الحکم آنکھ دینے میرے نبی نے فرمایا کہندے ہون گے لوگ ابو الحکم کہندے ہون گے نہ محمد انہوں ابو جہل کہنا محمد انہوں ابو جہل کہنا تسی پوچھو گے آسی صاحب زمانہ تے انہوں ابو الحکم کہندا سی حکمت دا باپ تنائی دا باپ تے میرے نبی انہوں ابو جہل کیوں آکھیا لوگ سارے انہوں ابو الحکم کہندے سن ابو جہل عمر چتے چھوٹا سی ادھا اصل نام سی عمر بن ہشام مگر سیانہ بڑا سی سارے سردار بڑے بڑے وڈیرے انہوں اپنے وچ بٹھا کے فیصلے کراندے سن مگر میرے نبی آئے نا میرے نبی نے فرمایا ایک کوئی سیانہ نہیں اے ابو الحکم نہیں اے ابو جہل ہے اے جہالت دا باپ تے جاہلان دا باپ ہے تسی پوچھو گے آسی صاحب کی میں آسان کر کے عرض کرا اے دیوار تے کالا رنگ کر دیو تے اس دیوار تے سفید رنگ کر دیو تے لائٹاں بجھا دیو تے اندھیرا کر دیو تے نہیں پتہ چلے گا دیوار کالی کیڑی ہے تے سفید کیڑی ہے تے جدو صبح سورج طلوع ہوئے گا نا تے روشنی دیواراں تے پوے گی تے پھر پتہ لگے گا آ دیوار تے رنگ کالا ہے آ دیوار دا رنگ سفید ہے معاشرہ اوئی سی ابو بکر بھی اتھائی واسدہ سی تے ابو جہل بھی اتھائی واسدہ سی پہچان نہیں سی پر جدو کملی والا نبوت دا سورج بن کے چمکیا نا تے پھر پتہ لگا آ ابو جہل تے آ ابو بکر نور دس دا پہچان کرا کے کالا کیڑا تے گورا کیڑا ہے ابو لہب ہے گورا پر بچو کالا تے بلال ہے کالا تے دل وچ کملی والا انہوں کعبے دی چھاتے چڑھا دیتا سونے دسیا کہ ابو جہل کیڑا تے ابو بکر کیڑا ہے ورنہ معاشرے اسے چی بس دے سان عزت سانجی سے سارے آن دی پر میرے نبی پہچان دسی جدو نور چمکیا پھر پتہ لگیا کہ اندروں گوڑا کیڑا ہے تے اندروں کالا کیڑا ہے پیر باہو نے فرمایا دل کالے نالوں منہ کالا چنگا دل کالے نالوں منہ کالا چنگا جے کوئی اس نو جانے ہو میرے نبی نے پینڈو نو نال لیا تے ابو جہل دا دروازہ کھڑکایا میرے وال وکھے بھیڑ والے ہو حضور نے دروازہ کھڑکایا تے ابو جہل باہر آیا میرے نبی والوے کے کہنے لگا محمد کدھر آئے ہو اے صادق تے امین کدھر آئے ہو سرکار نے بلانا ہی ہوندلی سب پسند نہیں کیتا کانڈ دے پچھو پینڈو نو سامنے کر کے نا تے نبی پاک فرماون لگے ایدہ اونٹ خریدے آئی اب میرے والوے کو کہنے لگا فرمایا پیسے دیتے دینے کے نہیں ہن تسی پوچھو گے آسی صاحب آکھئے تے انہوں آلہ حضرت ہی زبان چاکھا تے آلہ حضرت نے فرمایا تیرے آگے یوں ہیں دبے لچے فسہا عرب کے بڑے بڑے کوئی جانے منہ میں زبان ہی نہیں بلکہ جسم میں جان ہی ہن کوئی بولے بڑا بول دے سن اللہ فرمایا آگیا میرا یار ہن کوئی بول کے بکھاوے جنہاں نو بڑا بولیاں تے مان سی نا یار آیا تے اللہ فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بصورت من مثلہ اللہ فرمایا لے آؤ کوئی ایدی مثل صورت جڑی بولے تے قرآن دی صورت بنے کوئی دینج دی صورت لے آؤ جڑی بولے تے قرآن دی صورت بنے میری ملت دے نوجوانوں میرے نبی نے فرمایا لے آؤ پیسے ابو جہل پیسے لے آ کے میرے نبی دی تلی تے رکھے نا انہوں حضور نے وہ پیسے پینڈو دی تلی تے رکھے نوجوانوں نالے پینڈو پیسے لئی جاندہ ہے نالے مکے دیا گلیاں جب پردہ جاندہ ہے کہتا حوصلے باڑے آدھے بتاوے پیا آج
आजजी तगड़ियां सिखावे पिया हौसले माड़िया दे बधा आजजी तगड़ियां सिखावे पिया नीर गारा जाके पकावे पिया जिन अरशा ते रब ने बुलावे खिया हौसले माड़िया दे बधावे पिया आजजी तगड़ियां सिखावे पिया ते नीर गारा जाके बगावे पिया जिन अरशा ते रब ने बुलावे खिया शाह जी किबला हौसले माड़ियां दे वधावे पिया ते आज दी तगड़ियां नू सिखावे पिया इत्थे उन्हें बोलना जेड़ा घर च अम्मी नू अम्मी जी कहंदा ते अबू नू अबू जी कहंदा है बे मुर्शदे नाल मैं कदे बोलिया नहीं तो मुर्शद वाला बोले सुभान अल्लाह मैं तुहानू वेख सीरत दे मिठे मिठे चंद रंग सुनावा अल्लाह करे तुहाड़ियां ते मेरियां जिंदगियां उत्ते मुस्तफा दी जिंदगी दा रंग चढ़ जाए हौसले माड़ियां दे वधावे पिया आजजी तगड़ियां नू सिखावे पिया एक दिन हजरत अबू जर गफारी ते हजरत बिलाल हबशी दी गर्मा गर्मी हो गई अबू जर गफारी गफार कबीले दे चौधरी ते बिलाल हबशी गुलाम गुस्सा आया ते हजरत अबू जर गफारी कहने लगे चुप करो कालिया चुप कर कालिया ओ वेखो दो बाबे बैठे ये वजीराबाद आउंदे ने रोजाना रिजवी साहब हर महफल च दोवें बाबे माशाअल्लाह अल्लाह इन्हां नूं लंबियां जिंदगी दे अपने खिदमा च रखे हाथ भी दोवें खड़े कर रहे पूरी महफल च वेख लो हर गल ते ये जिथे मैं जावां बाबे सामने बैठे होंदे ने ते उन्हां दी मुहब्बत दे अंदर जुम्मा भी पढ़न बाकायदा कई साल तो इन्हां कोई जुम्मा भी नहीं छोड़िया माशाअल्लाह हर जुम्मा भी पढ़ना हर माशाअल्लाह महफल ते तशरीफ लियाना हसन चीमा साहब भी पूरी टीम लैके बैठे इन्हां मैनूं लामा देना हर जगह बड़ी सुभान अल्लाह करवांदे हो ते भीड़ वाले तुहाडे कोल बोले ही नहीं उच्चा बोलो भाई भीड़ वाले सारे ना ना आज ना सुभान अल्लाह बोलिए बंदे मैंने पता सारे बाहर आए भीड़ वाले बोलो सुभान अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह अबू जर गफारी आख्या चुप कर कालिया बिलाल उठ के खलोगे थे आपने फरमाया मैं दसना ना नबी पाक नो आके नबी पाक नो अर्ज की या रसूल अल्लाह अज अबू जर गफारी मैनू काला आख्या जे हुंदली साहब एक दिन मेरे नबी दे सामने दो सहाबा दी गर्मा गर्मी हुई ते एक सहाबी ने दूजे नू आख्या चुप कर काली मां दे पुत्रा रिजवी साहब मेरे नबी तड़प गए रो के मेरे नबी फरमाया खबरदार अज तो बाद को किसी दी मां नू काला ना आखे फरमाया मैं मुहम्मद नू वेखो मैं उम्मे ऐमन काली मां दा भी पुत्र हां ते मैं आमीना गोरी मां दा भी पुत्र हां फरमाया मुहम्मद गोरी मां दा भी पुत्र है ते काली मां दा भी पुत्र है मेरे नबी ओ हबशा औरत वास्ते उठ के खलो जांदे जिदा नाम बरकत बीबी उम्मे ऐमन ते लोगा पूछना काली जी माई आई उठ के क्यों खलोए हो ते मेरे नबी ने फरमाना उम्मी बाद उम्मी फरमाना आओ देखो मेरी मां दे बाद मेरी मां आ गई गिरामी कदर हजरात आज बिलाल नो किसे काला आखिया नबी पाक तड़प के फरमा बुलाओ ना तेरा अबू जर गफारी नो अबू जर गफारी जब मस्जिद नबी दे दरवाजे चाहे ते मेरे नबी दे तेवर बदल गए जलाल चाके फरमा अबू जर तेरे विच अज दौरे जहलियत दियां आकड़ा नहीं गईयां अबू जर गफारी उथे पानी पानी हो गए ते हाथ जोड़ के अर्ज की कमली वाले तू ते तेरा रब कर दे माफ ते बिलाल नु मैं आपे राजी कर लेना अज मैं तुहाडी मस्जिद दे बाहर खुला जा मैदान है ना इंज खुला जा मैदान सी मस्जिद दे नबी दे बाहर हजरत अबू जर गफारी आके तो उथे जमीन ते लेट गए इंज लोग कोठियां ते चढ़ के वेख रहे ते उधरों हजरत बिलाल पे आंदे ते आवाज दे के फरमाते ने बिलाल बिलाल आमी यार जरा मेरे चेहरे दे उत्ते अपने पैर रख मेरी आकड़ टुट जावे मेरी आकड़ तोड़ दे बिलाल दौड़ के आके हजरत अबू जर गफारी दे बाजुओं तो पकड़ के चुक के सीने लाया ते इत्थे बोसा दे के फरमाते ने ये चेहरा मैं जमीन ते रुलन देना जेड़ा मेरे माही नू बड़ा सोहना लगदा है मैं नहीं रुलन देना इस चेहरे नू जमीन ते आई हौसले माड़ियां दे वधावे पिया ते आजजी तगड़ियां नू सिखावे पिया वाह मदीने दे ताजदार मैं तेरी अजमत तो सदके ओ किन्ने नहीं मंजर सोचिया ते किन्ने नहीं वेख्या ते किन्ने नहीं पढ़िया ते किन्ने नहीं सुनिया जदों फतह मक्का दा दिहाड़ा आया ते बड़े बड़े चौधरी खड़े सन 10,000 सहाबा अरबी खड़े सन पर जदों अजान देने दी वारी आई ना ते मेरे नबी ने फरमाया बिलाल किथे वे नहीं बोले सुभान अल्लाह
یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ بولے او دی زندگی دے تمام صغیرہ کبیرہ گناہ معاف ہو جاون جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے انہی دیر انہوں نیند نہ آوے جب تک محمد ربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے میری ملت نوجوانوں کائنات نے منظر ویکھا 10,000 عربی صحابہ کھڑے پر جدو اذان دی واری آئی تے میرے نبی نے کسے عربی نو نہیں بلایا حضور نے کہا حبشی نو بلایا کسے چودھری نو نے بلایا کو غلام نو بلایا تو بلا کے فرما بلال چڑھ کعبے دی چھاتے تے اذان پڑھتے بلال چیخ مار کے عرض کی تھی کملی والے میں نو ویچ دے بھی رہے نا تے خرید دے بھی رہے نا میں نا چودھری کا تو اچھا کیویں ہو جاواں فرمایا تو چڑھ کعبے دی چھاتوں تے نہ دنیا دے چودھریوں نو آج تے دسن آیا او دنیا دے چودھریوں تواڈے نال محمد کمی دا مقام بہت آج ہے کمی دا شرک پور دا تاجدار حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ انہاں کل مرید آیا تے کہنے لگا بابا جی لوگ نام نہ سنیا چودھری لکھ دینے تے میرا دل کردا میں بھی چودھری لکھاں پر پہلے میں نے دسو چودھری دا مطلب کی ہوندا ہے آپ نے فرمایا پتر چودھری 2 ہوندے نے حضور کیڑے فرمایا جدوں کل مربے ہون چودھری ہوندا ہے مال ڈنگر وال ہوے چودھری ہوندا ہے بینک بیلنس گڈی چھڈی نوکر چاکر ہون پتر چودھری ہوندا ہے تے سرکارو دوسرا چودھری کون ہوندا ہے فرمایا پتر مربیاں والا چودھری مر جے چودھر مک جاندی ہے کملی والے دا کمی بن کے مر جائیں قبر چ بھی چودھر جوندی رہے گی اصل چودھری ہو جائے مصطفیٰ دے فقیر ہو جاون مصطفیٰ کریم دے جڑے فقیر بن جان میرے نبی فرمایا چڑھ بلال کعبے دی چھاتے بلال کرنا چنگلیاں لیاں تے کعبے دی چھاتے چڑھ کے جدو اذان پڑھی نا ایڈی مٹھی اذان پڑھدا ہے بلال ایڈی مٹھی اذان پڑھدا ہے ایڈی مٹھی اذان پڑھدا ہے داتا علی حجویری رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب وچ فرماندے نے میرے نبی آقا علیہ السلام جدو کسی سفر تو تھک کے مدینے آنا تے نبی پاک نے مدینے آ کے فرمانا ارحنا یا بلال بالصلاۃ حضور نے فرمانا بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاوے ایڈی مٹھی اذان پڑھدا میرے نبی دی تھکاوٹ ہی اتار دیندا ہے کنا چنگلیاں لے کے حضرت جی جدو پھر انہیں اذان پڑھی آکھو سبحان اللہ تے پڑھا پتہ نہیں لنگر ہے کہ نہیں پر گھروں کھا کے آئے ہو تے سیانے کہندے جدا کھائیے اودا گائیے جدی امی دس کے بھیجا تے انہوں ساری زندگی کھوایا ہی کملی والے دا لنگر ہے او سنی ماں دا پتر بولے سبحان اللہ بلال ابشی کرنا چنگلیاں لے کے اذان پڑھی آپ نے فرمایا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر او دی آواز جدو پہاڑا نہ ٹکرا کے مڑ کرنا چاہینا تے لوگاں تے وجہ دیا ہوگے انج کر کے لوگ بلال دی عظمت دیکھ رہے کعبہ تھلے تے بلال ہوتے نوجوانوں لوگوں نے خیال ہے اذان کعبے وال چہرہ کر کے پڑھی دی ہے بلال اذان کدھر چہرہ کر کے پڑھی جا رہے ہیں کعبے دی چھتے کھڑا ہے چہرہ کدھر کی جائے لوگ کہندے نے اسی بلال وال غور نال ویکھیا اسی بلال دا عشق ویکھ کے حیران رہ گئے بلال اذان پڑھی جا رہے ہیں پڑھی جا رہے ہیں پڑھی جا رہے ہیں جدھر جدھر کملی والا ٹری جا رہے ہیں بلال ادھر ادھر مڑی جا رہے ہیں مڑی انہیں یار نے کعبہ بنا لیا انہیں یار نے کعبہ بنا لیا اجازت ہوئے تے پیر باہو دے دربار دے لے چلا سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ بلال کعبے دے اتے کھلو کے یار وال چہرہ کیتا تے اذان پڑھ کے پتہ کیا کیا حضرت بلال ابشی فرما دے ہون گئے مرشد مکہ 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 مرشد مکہ اتتا لب حاجی پھر کعبہ عشق بنایا ہوں سواری میں طواف بھی کیتا اجے دل ملنے تے آیا ہوں بچ حضور سجا ہر ویلے اسی کریے حج سبایا ہوں جم جم جیوے
مرشد باہو او جگ جگ جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو جیڑا لولو وچ سمایا مرشد مکہ تے طالب حاجی کعبہ عشق بنایا اور نماز پڑھ دے بھی یار وال ویکھ دے تے اذانہ پڑھ دے بھی یار وال ویکھ دے لوگ کہتے ہیں نبی دا خیال آوے نماز نہیں ہوندی انہاں آکھیا او ہوندی نہیں جدے چ یار دا خیال نہ آوے او کدو ہوندی ہے جدے چ ماہی دا خیال ہی نہ آوے میری ملت دے نوجوانوں یاد جی مائی وڈیری او جڑی مکے دی گلی چ بیٹھی تے گٹھڑی بنا کے بیٹھی تے جڑا آوے تے انہاں کہ وے پتر اے ماں دی گٹھڑی چکاوے او مکے دیاں او جڑ تے جاہل قوماں جڑا گزرے مائی وال بخوری پا کے ویکھ کے گزر جاوے تے مائی کوس رہی تے مائی آکھے وے تہاڈا بیڑا ہو جائے وے تسی ایک مائی نو سویر دی گٹھڑی نہیں چکا سکے شام قریب آئی تے مائی بیکھیا او سامنے گلی دا موڑ تے ایک سونے جے انج کر کے موڑ مڑیا تے مائی دی نگاہ پئی نا جدو چہرے تے دل آو گیا دل آو گیا رضوی صاحب انج نہ پڑھ لما ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبل وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من تن جے آکو دے دا اے تے میں ترجمہ پنجابی چ میاں محمد بخش کو کروا کے دے چلو تسی نہیں بولے پھر کدے کروا دیا گے انشاءاللہ تھوڑا اور اولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی تے ہاتھ بالکل نہیں چکنا مت کدرے کوئی شہید ہی نہ ہو جائے اپنے اپنے حصے دا بول کے جاؤ ایک باری سبحان اللہ بولیے تے جنت چک درخت لگ دے اجینی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت چ باغ لگا کے آیا ہاں میں اس دینے بیعت کر کے گیا ہوں یار اے تواڈے قریب سیالکوٹ سٹی ہاؤس کی جو 10 مرلے دا پلاٹ نکل آئے نا تے او بندے نو رات نیند نہیں آؤندی تے جدا جنت چ باغ لگ جائے او تے جنہ امیر کون ہوے جدا جنت چ باغ لگ جائے اپنا اپنا باغ لگا کے جاؤ تے اونچا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے کالے کنڈل کالے کنڈل زلف مہید چال چلے ان کیڑا کالے کنڈل زلف مہید چال چلے ان کیڑا اکھ نلے اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا مائی دے ویکے سونے جے موڑ مڑیا نا تے مائی دے دھکے چو لباں چو نا دھکے نالی بھائی آدم صاحب دھکے نالی مائی دے لباں چو نکل کہندی وے سونیا وے اچھا او بولے جنہوں لگ دا ہے وے این جنہی ہاتھ چو کے آکھو
یا اللہ جڑا اچھا بولے انہوں اج زیارت ہوئے نبی پاک دی صبح بیڑ دیاں گلیاں چو اٹھے تے ٹردا پھردا آکھے وے سونیا اسٹیج والے روند نہ مارو تے ایک باری سارے بولو وے یقین کرو اسٹیج اچھا ایسے واسطے بٹھائی دا کہ جڑے اسٹیج تے اچھا بیٹھنو اچھا سبحان اللہ فرمان سارے وے ساتھ چوکے بولو بھائی وے یہ نہ سمجھا جی آسی صاحب اور زور خطابت جو جملہ بول گئے نہیں میں نے قسم ممبر والے دی جدی پہلی نگاہ روخ مصطفیٰ تے پہندی سی نا او دے لباں چو جڑا پہلا لفظ نکل دا سی وہ لفظ پتہ کیوں دا سی لم ارا قبلہو ولا بعدہو مثلہو ترجمہ پنجابی دا سیال کوٹی کریے تے ترجمہ بندہ وے سونے وے نہیں بولے سارے وے اچھا جی لو جی کاشف صاحب کہہ رہے ہیں اور پنجابی چا سادہ جا ترجمہ کر دیو کہ او پڑھ دیو کہ او پڑھ دیاں نہیں آئی بات توڑی سبحان اللہ آج توڑے گلے خراب ہو جان صبح لوگ پوچھن تیرے گلے نکی ہویا تے آخی راتی نبی پاک دیاں شانہ بیان ہو دیاں میں سبحان اللہ کہتا رہا ایک کہندے نے ذرا سناؤ نا کیڈا کو سونا سی تے مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ انہاں دے رنگ وچ کہندے نے ذرا پیش کر دیو آپ ارشاد فرماتے نے کی دسایوں تے دند موتیاں دیاں لڑیاں او دے دند موتیاں دیاں لڑیاں او دے راما وچ ہوراں رہن کھڑیاں تے اکھاں وچ قدرتی سرمے دیداری دلانو انج کٹ دی جیویں کٹاری جگر دل بندیاں مائی آمینہ دا تے بابل ہے پیاری فاطمہ دا قدیمی شہنشاہ علی گرانا حسین و حسن دا لجپال نانا زلیخائے حسن جے بیخ لندی کدی پکھے نہ یوسف شامی دے پہنڈی سیرو ننگی آؤندی بیچے مدینے آئے گٹھے وس دے میرے آئے عربی نگینے مدینے سیر دے پجرین والا خدا دے عرش دے جاوین والا ہائے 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 زلیخا یو سنو جے ویخ لئی دی یا رسول اللہ جی اچھا زندہ باد سارے بولو بیٹا اچھا لگا نعرہ شاباش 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 اچھا بولو سارے آمین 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 لو بھائی بھیڑ والے میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے دل دی تختی تے لکھ کے لے جاؤں میں دا ترجمہ انجا کریا کرنا وہاں حسن یوسف بیخ کے ایک زلیخا بھول گئی پر کملی والیا تیرے
ساری دنیا ڈل گئی کملی والا تیرے ہوتے ساری دنیا ہی ڈل گئی میری ملت دے نوجوانوں رسول عربی دے دیوانیوں تے غلاموں سید عالم صلی اللہ علیہ وسلم دے چہرے انور تے نگاہ پئی تے مائی کہہ دیئے وے سونیا میرے نبی آمد تینو سیرت دا رنگ سناوا میرے نبی قریب آکے نا تے مائی نو فرما لگے جی اماں جی جی سارے بولو جی اے او بولے گا جڑا امی نو گھر جی کہند ہے جی آج تے امی نو جی کہند رواج ہی نہیں نہ رہا ابو نو تے جی کہندے ہی نہیں نا ایک کوئی بندہ جنہوں جی کہندے ہو او تو انہوں پتہ ہی ہے جیاں نو جی کہندے نے بس میں یہ نہیں کہندہ بالاں دی ماں نو جی نہ کہو پر اپنی ماں نو بھی جی آکھیا کرو وہ ماما ترس گئیاں کہ میرا پتر میں نو کدے جی کہہ کے بلاوے نوجوانوں میں اکثر واقعہ سنانا ماں دی قدر پوچھنی نہ تے کسی انہوں پوچھ جی دی ماں ٹر گئی عید آن والی ہے نا تے ویکھو سارے زمانے نمے کپڑے پا کے خوشیاں منا دے ہونا تے جنہ دیا ماما ٹر گئی انہاں عید والے دن نمے کپڑے پا کے تے عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جا کے ماما دیا قبران تے بیٹھ کے رو دے ہونا انہاں نو ماما یاد آنی اور رات نو سرانے چو سر دے کے روندے نے کوئی مونجو بلاوے جی میں امی بلاندی سی اکثر واقعہ سنانا ساڑھے سیالکوٹ دی تاریخ دے بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹ دی آپ اپنی تقریر چھو فرما دے سن جدو جلسیاں تے تقریر کر جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے تے میرے نام دے نال لوگ القابات لکھ دے خطیب پاکستان مقرر شعلہ بیاں عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ آپ فرما دے لوگ اتنا لمبا نام لکھ دے پر گلے جے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری بڑیری جی ماں جاگ دی ہوندی ہون جلسہ سنن آئے ہو نا گھر جاؤ گے نا تو یا تے 3 بجے ہون گے یا صبح تو 4 بجے ہون گے جا کے دروازہ کھڑکاؤ گے بیل دیو گے نا تے ویکھو جنہ دیاں ماما ہیں نا کنڈا ماں کھولے گی نہ کھولے تے ماں جاگ دی ضرور ہوگی میں ممبر رسول تے بیٹھا میں نو قسم ممبر والے دی میں رات دے 2:30 بجے اپنے گاؤں دی کمائی وڈیری اپنے پروگرام تو آیا تے گلی چ نا میرے گوانڈن مائی سی منظور میرا کلاس فیلو لڑکا او دی ماں رات 2:30 بجے سردیاں دی رات گلی چ بیٹھی میں گزریا تے میں کہا ماں جی یہ رات 2:30 بجے تھے بیٹھے ہو بڑی سادی جی مائی میرے محلے دی تے کہندی حافظ جی او منظور نے اوور ٹائم لانا سی اجے آیا کیوں نہیں آیا نہیں اس ماں دا منظور نہیں آیا تو انہوں بستر چرام نہیں پہ ملتا بہنہ ستیاں ہیں باپ ستا ہے ویر ستے نے تے ماں گلی چ بیٹھی انہوں سردی نہیں لگ رہی انہوں پتر دی اٹھی مولانا یوسف سیالکوٹی فرما دے ادھی رات ویلے گھر جاواں تے پتر سودو دے ماں جاگ دی میں دروازے تے جا کے جے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے کہ جوس با آ گئے ہیں نہیں سمجھے بار لوگ حضرت صاحب کہہ دینے تے حضور کہہ دینے علامہ صاحب کہہ دینے حضرت صاحب ہاتھ چوم دے تے گھر چو جڑی ان پڑھ تے پینڈو تے سادی جی ماں نا انہوں یوسف کہنا نہیں ہوندا انہوں تلفظ نہ یوسفہ کہنا بھی نہیں ہوندا پر پیار نہ کہہ دی ہے جوس با آگے ہیں فرما دے سن ہو رہے کھڑے پیار نہ جوس با کہہ دی کلے جے ٹھنڈ پا دے دی ہے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی گے یہ ماں ٹر گئی تے پھر رویا کرے گا دیواراں نہ لگ کے کوئی میری امنی وگا میں نو بلاوے کوئی ابو ورگو گودی چ بٹھا کے پیار کرے ٹر جاواں تے پھر حسرتاں باقی رہ جاندیاں نے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما باولے ماما باولے ماما دے کلے سایہ فریاد لے جاندے پر مویاں ماں والے رو رو
آپ چھپے کر جاؤں دے اے مویاں ماواں والے رو رو آپ چھپے کر جاؤں دے نبی کریم قریب آئے فرما جی اماں جی مائی نالے نبی دا چہرہ ویکھدی نالے کہندی ہے جی گٹھڑی چکا دے آج نبی کریم نے گٹھڑی اٹھا کے مائی دے سر دے نہیں رکھی اپنے سر دے رکھی فرمایا اماں جی دسو کتھے جانا ہے مائی کہنے لگی وے سونیا گٹھڑی چکا دے میں ڈر جاواں گی سن میرے نبی نے فرمایا اماں جی اسی جی دے نالے لاڑی لیے انہوں راہ وچ نہیں چھڑ دے اسی توڑ چھڑ کے انہیں توڑ چھڑ کے انہیں اماں جی کتھے جانا ہے مائی کہنے لگی جی مکے دے نال میرا پیکیاں دا گاؤں تے اوتھے جانا ہے ہن میرے نبی اگے اگے تے مائی پیچھے پیچھے نا میرے نبی دی ٹور ویکھدی آوے میں صاحب میں کیڑا رنگ دیواں قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدروں ٹردا جاوے چاننی کردا جاوے مائی میرے نبی دی ٹور ویکھدی جا رہی رسے چنا مٹھیاں مٹھیاں گلاں شروع ہوئیاں چودھری طاہر ہندری صاحب ہون گل میں تو آڑے نال کرن لگا جڑا تو اللہ نے درد دل عطا کیتا میں او دے نام کرن لگا میرے نبی دی مٹھی گل مائی نہ شروع ہوئی نا شاہ جی قبلہ تے میرے نبی نے بس انہا پوچھے اماں جی کتھے چلے ہو اے مائیاں دی بڑیریاں دی تے بابیاں دی عادت ہوندی کو تھوڑی پوچھے جواب بڑا دے دے پتہ کیوں آج کل نوجوانوں کول ٹائم نہیں نا اپنی امی تے ابو کول بیٹھن دا تے گلاں ذرا تھوڑی ہوندیاں تے جد کدے ہو جاواں تو نہ تا دل کر دو لمبی چھیڑا پھر پتر میرے کول بیٹھا ہی رہے او مائی نو بس میرے نبی انہاں ہی پوچھا کتھے چلے ہو تے مائی تے انج جو میں مائی نو کدے کسے کچھ پوچھیا ہی نہیں حضور پوچھیا تے مائی تے ہو گئی شروع میں ہور آسان کر دے ماں ایک دن میرے نبی ملک عجب صاحب ایسا کر کے مسجد نبی جو بیٹھے صحابہ کے بار بیٹھے حضرت ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی مولا علی حضرت ابو ہریرہ طلحہ زبیر حضرت سارے صحابہ بیٹھے تے ادھروں فرمایا اے کیڑا قافلہ آ رہا آواز آئی یا رسول اللہ اے ملک شام دا قافلہ آیا ہے اتھوں دے بادشاہ دے سفیر آئے نے فرمایا اے کتھوں آئے اخ اے ایران تو آئے نے او کتھوں آئے یا رسول اللہ عراق تو آئے اور روم چوں اور فارس چوں آئے سارے سفیر بیٹھے ملکاں دے آگے بڑی اہم میٹنگ ہو رہی میرے نبی دی وزراء آکے بیٹھے تے مائی وڈیری نا مدینہ دی او مسجد نبی دا دروازے چکھلوتی تے مائی دا دماغی توازن بگڑ گیا مدینہ دی پاگل مائی اس طرح کر کے میرے نبی نو مسجد بوئے چکھلو کے تے اشارے پہ کرے میری گلتے غور کرے ملت دے جوانو پاگل مائی مدینہ دی میرے نبی نو اشارے کرے سرکار اٹھ کے ٹور پہ میرے نبی دائیں بائیں کسے وال نہیں بے کیا اٹھ کے ٹور پہ مائی دے قریب جا کے میرے اب نبی نے فرمایا جی اماں جی مائی نے نبی کریم دا ہاتھ پکڑ لیا چھوڑ دی کوئی نہیں میرے نبی مائی دے نال ٹر دے جا رہے مائی گلاں کر دی جا رہی سارے مدینے والے نال نہیں میرے نبی سارے نو چھڑ کے مائی نال ٹری جا رہے سارا دن مائی گلاں کر دی رہی مدینے دیاں گلیاں پھر دی رہی نوجوانوں جدو شام ہو گئی مائی کل گلاں مک گئیاں مائی تھک گئی میرے نبی دا ہاتھ چھوڑ کے ٹر پئی نبی کریم نے فرمایا اماں جی کہ کل بھی گل سنانی ہوئے جیڑی گلی چ بلاؤ گے محمد سے گلی چی آ جائے بارش شروع ہوئی پر اٹھے کوئی نہ بھائی محفل جاری رہے گی انشاءاللہ میرے نبی مائی دے نال ٹر پئے گلاں شروع ہوئیاں مائی کہنے لگی وے سونے کی دساؤ جدو میری شادی ہوئی میں مکے آ گئی سونے آئی ہن سنیا مکے کو جادوگری آ گیا ایڈیاں مٹھیاں گلاں کر دے گلاں جی پتراں تو کلمے پڑھا لیندا ہے ایڈی سونی شکل والا ہے او دے ول وے کے لوگاں دے ایمان بدل جاندے نے مائی گلاں کر دی جا رہی کہن لگی میں مکہ چھڈ کے ٹر چلی ہوں ہن وڈیری عمر اپنے بتاں نوں کیویں چھڈ دیواں باپ دادے دا دین کیویں چھڑ دے وہاں ادھر مائی دا پنڈی آیا میرے نبی گٹھڑی رکھ کے ٹر پے اب آدھے کے کہنے لگی وے سونے وے کسے چنگی ماں دا پتر لگنا ہے وے کسے چنگے باپ دی اولاد لگنا ہے وے سونے ماں دی نصیحت سنی جاؤ وے سونے کدھر اس جادوگر دے متھے نہ لگ جائیں وہ دے آنکھیں لگے اپنی ماں نہ
چھڑ دے ہوئی اپنا باپ نہ چھڑ دے ہوئی میرے نبی مسکران دے ٹر دے جا رہے مائی کہن لگی وے سونے ایڈا سونا جاندی واری دس جاؤ کدے ملن جی کرے کتھے آواں مڑ کے فرمایا اما جی مکئی آ جایا جے مائی کہن لگی وے سونے وے ہندے کون مڑ کے فرمایا اما کدے تو ڈر دیا مکہ چھڑے آئی اسی او آئی محمد ہونے محمد نے امائی نے آکھا وے سونے او تو ہیں آکھا اما جی او میں یہاں مائی کہہ لگے پھر مڑو واپس آ ایمیں ابو جال بکواس کر دائے سونے تیرے ورگے سونے چہرے جھوٹیاں دیتے نہیں نہ ہوں دے تو جھوٹا نہیں ہو سکتا سرکار واپس آئے تے مائی کلمہ پڑھ دی کٹھڑی دے نالی ٹوری مڑ وکے واپس آ گئی فقد لبستو فیکم امرم من قبل ہی افلا تاکلون انہاں چان ٹوٹدا بے کے کلمہ نہیں پڑھیا انہاں سورج مڑدا بے کے کلمہ نہیں پڑھیا انہاں پتھروں کلمے پڑھدا بے کے کلمہ نہیں پڑھیا انہاں درخت ٹور دے بے کے کلمہ نہیں پڑھیا انہاں محمد دا کردار بے کے کلمہ پڑھیا حضور دی سیرت بے کے کلمہ پڑھیا او نوجوانوں سیرہ محفل چاہ کے نعرے لگا کے تے سواد لے کے نہیں جانا اتھو سیرت دا حصہ لے کے جاؤ تو انہوں اے نہ سمیٹ اٹھ کے کہنا پوے میں آج کے رسول